حرام بھی کھائی جاندا ہے، کافر کتا بھی کھائی جاندا ہے، کافر خنزیر بھی کھائی جاندا ہے، اور کافر تے گندیاں غلیظ چیزاں کھائی جا رہے ہیں، لیکن مومن نہیں کھاندا، کیونکہ مومن نو سمجھایا گیا ہے، مسلمان نو سمجھایا جائے کہ ناپاک چیز نہیں کھانی، پلیت چیز نہیں کھانی، جیڑا کھانا پینا حرام ہے مسلمانوں دے قریب نہیں جاندا۔ حضرات مسلمانوں دے اللہ دے نبی نے تربیت ایسی فرمائی ہے، اور غیر مسلم کتے کھائی جا رہے ہیں تے مسلمان نو اللہ دے نبی نے تعلیم کی دیتی ہے۔ آقا فرماندے نے اگر تیرے برتن دے اندر بھی کتا منہ پا جائے، اس برتن دے اندر انی دیر تک کھانا پینا نہیں جنی دیر اس برتن نو 7 دفعہ صاف نہیں کر لینا، 7 دفعہ تو نہیں لینا۔ اس واسطے پاکیزگی اپنے آپ نو صاف رکھنا، اپنے آپ نو ہمہ وقت پاک رکھنا، اے ایمان دی ایک علامت ہے۔ اور میرے پیغمبر دی سنت نو اپنایا کر، نبی دے طریقے نو اپنان اندر، آپ دی سنت نو اپنان اندر لوگوں خیر ہی خیر برکات ہی برکات نے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم کیویں طہارت اختیار کر دے، کس طرح اپنے آپ نو پاک صاف رکھ دے۔ ذرا توجہ فرماؤ نا، میرے پاک نبی دے سامنے ایک بندہ آیا ہے، ان دے وال اڈے ہوئے نے، داڑھی اڑ رہی ہے، داڑھی کھل رہی ہے، نہ وال صاف نہ داڑھی صاف ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ان دے ول اشارہ فرما گئے، آپ فرماندے نے کی حال بنایا ہے، جا جا انہوں ذرا ٹھیک کر کے آ، درست کر کے آ جا۔ بندہ چلا جاندہ ہے، تھوڑی دیر بعد واپس آیا، اپنے وال بھی ٹھیک کر لے، اپنی داڑھی نو بھی سوار کے آیا، اللہ دے نبی دے سامنے آیا تے میرے پاک نبی فرمان لگے، او میں نو یہ دس او کفیت بہتر سی یا ہون تو اچھا لگنا ہے؟ پتہ لگیا نبی آپ بھی پاک صاف رہے، نبی پاکیزگی نو پسند کرنے والا ہے، اللہ پاک صاف رہن والے نال محبت کردا ہے۔ او جڑے پاک تے صاف رہندے نے اللہ تے انہاں دے تذکرے اپنے قرآن اندر بیان کر دیندا ہے۔ میرے محبوب پیغمبر دے ساتھی کعبہ بستی دے اندر رہن والے، کعبہ مسجد وچ آ کے اللہ دی عبادت کرنے والے، انہاں دی شان اندر اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر دے او ساتھی جنہ دی وجہ تو اللہ نے قرآن نازل فرمایا، او پاک تے صاف رہن نو پسند کر دے سن، اپنے جسم نو پاک صاف رکھنا پسند کر دے۔ او جدوں بھی قضاء حاجت تو فارغ ہوندے تے اپنے وجود نو پانی نال پاک کر دے، پانی نال او بندے او نبی دے پروانے، او کعبہ مسجد دے اندر میاں نمازاں پڑھنے والے، او طہارت اختیار کر دے، استنجا کر دے تے پانی دے نال کر دے۔ اللہ رب العالمین نے فرمایا فیہ یحبو فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین۔ او لوگو بندے جڑے طہارت نو پسند کر دے سن، پاکیزگی نو پسند کرنے والے، تے میں رب انہاں نال محبت کرنا وا۔ پتہ لگیا پاک صاف رکھنا، اپنے جسم نو پاک رکھنا، اپنے جسم اپنے کپڑیاں نو صاف رکھنا، اوے عمل کر، رب تیرے نال محبتاں پا لے گا، رب تیرے نال پیار پائے گا، اور انہاں نال تیریاں رب بیماریاں بھی دور کر
کرے گا جیڑیاں بیماریاں دا علاج اج ڈاکٹر کہہ رہے ہیں اے علاج تے میرے محمد پہلے دس کے چلے گئے اب ایک آدھے نے بار بار جناب برش کرو مسواک کرو تے میرے پاک نبی دا طریقہ ویکھ لے میرے نبی دی تعلیم ویکھ لے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ تے پاک نبی جدو تہجد دی نماز واسطے اٹھ دے نبی پاک علیہ السلام رات اٹھ دیا پہلے مسواک کر دے اللہ دے پاک نبی مسواک کر دے تہجد دے وقت جدو آقا بیدار ہوندے اللہ دے نبی پہلے مسواک کر دے حضرت میں عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام ہر دو رکعتاں تو بعد آپ مسواک کر دے دو رکعتاں پڑھ لیندے آپ پھر مسواک کر دے ہائے ہائے اور نبی دیا امتیا میرے نبی دی تعلیم ویکھ لے سیرت ویکھ لے آقا دو رکعتاں پڑھ دینے تے اللہ دے نبی مسواک کر دے صحابی فرماندے نے ہر دو رکعتاں تو بعد نبی پاک مسواک کر دینے انی مسواک نال ہر وضو تو پہلے ہر نماز دے وضو تو پہلے اللہ دے پاک نبی مسواک کریا کر دے اینا مسواک نال اللہ دے نبی نو پیار تے محبت آخری وقت تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی نے انج میرے کلیجے نال سر مبارک لگایا ادھر حضرت عبد الرحمن بن ابی بکر ماں جی عائشہ دے بھائی ابو بکر دے بیٹے حضرت عبداللہ نے ماں جی عائشہ دے بھائی حضرت عبداللہ نے اما جان فرماندیاں نے انج میرا بھائی عبداللہ جیڑا میرے بھائی عبد الرحمن انج سامنے نظر آ گیا اللہ دے پاک نبی نے نظر عبد الرحمن تے پائی ہے حضرت عبد الرحمن دے ہاتھ دے اندر مسواک اللہ دے نبی ویندے جا رہے نے تے ماں جیاں دیاں نے میں سمجھیا اللہ دے نبی مسواک کرنا چاہندے نے تے میں عرض کرنی ہے محبوبہ اللہ دے رسول مسواک کرنی ہے آپ نے اشارہ فرمایا ہاں عائشہ آخری وقت آخری دن میرے نبی دی زندگی دا آخری وقت لیکن نبی دی امت والے ہو اللہ دے نبی نو مسواک نال پیار کنا محبت کنی ہے آپ نے اشارہ کیتا ہے عائشہ مسواک نو دل کر دائے ماں جی فرماندیاں نے میں اپنے بھائی عبد الرحمن کولو مسواک پکڑنیا اللہ دے نبی نو پکڑانیا تے آقا فرماندے نے عائشہ ان کمزوریاں آ گئیاں نے مسواک چبایا نہیں جاندا عائشہ نرم کر کے دے دے ماں جی فرماندیاں نے میں اپنے منہ وچ رکھ کے اپنے دنداں نال مسواک نو نرم کیتا اللہ دے نبی نو پکڑایا اللہ دے نبی مسواک کرن لگ پیا حضرات ایس کیفیت دی اندر میرے تیرے ہادیو مرشد مسواک کر رہے نے تے آقا دا فرمان کیے آقا فرمان دے نے السواک مطہرۃ للفم مرضات للرب اے مسواک جیڑا اے منہ نو پاک کرن والی چیز ہے اور اللہ نو راضی کر دین والی چیز ہے پتہ لگیا مسواک کرنا بندہ مسواک کر دے ان دا منہ پاک ہو جاندہ ہے ان دا منہ صاف ہو جاندہ ہے انہیں دند اپنے صاف کیتے انہیں اپنا منہ صاف کیتا ہے اللہ ان دی وجہ نالے اندے تے راضی ہو جاندہ ہے مسواک کیتا نبی پاک نے ہائے ہائے میرے پیغمبر نو اپنی امت نال ہمدردیاں کنیاں میرے مصطفیٰ نو اپنی امت نال خیر خائیاں کنیاں آپ فرماندے نے اگر میں اپنی امت تے مشقت نہ سمجھدا میں اپنی امت تے بوجھ نہ سمجھدا تے میں ہر نماز تو
پہلے اپنی امت نو حکم کر دیندا کہ ہر نماز تو پہلے مسواک کریا کرے. جے نبی دا حکم آ جاندا تے جیڑا آدمی نہ کر سکدا پھر وہ گناہگار ہو جاندا. اے محبت سی امت نال میرے مصطفیٰ دی اے شفقت تے پیار سی اپنی امت نال. آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حضرات نبی پاک نے مسواک کیتا دن اور رات, ساری زندگی مسواک کرتے رہے. مسواک کرنا نبی دی سنت ہے. آپ نہ جا پاکستان تے باسیا پوری دنیا تے میرا پیغام تر جائے اور مسواک تو کرتا جا. اے کورونا وائرس تیرے قریب نہیں انشاءاللہ آئے گا. تو مسواک کر, تیرا روحانی علاج ہے. نبی دی سنت سمجھ کے, نبی پاک دا طریقہ سمجھ کے مسواک تو کرتا جا. اللہ انہاں وباواں تو اپنی رحمت نہ تینوں محفوظ فرما لوے گا. اپنے جسم نو پاک تے صاف رکھ. ہر وقت کوشش کر کے جسم پاک رہے, جسم صاف رہے, پلیتگی تو دور رہا کر. میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے آپ فرماندے نے اللہ تے پاک نبی نام ایک دن جو گزرے دو قبراں دے کولوں میرے پاک پیغمبر دا گزر ہویا ہے. جدو دو قبراں دے کولوں گزرے تے اللہ دے نبی فرمان لگے اینا دو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے. دو قبراں والیاں نو امیاں عذاب ہو رہا ہے. عذاب کوئی بڑے گناہ دی وجہ تو نہیں, بڑے گناہ دا مطلب اے بچنا چاہتے تے آسانی نال بچ سکدے سن. میرے آقا نے فرمایا اینا دو قبر والیاں نو اینا قبراں دی اندر عذاب ہو رہا ہے. محبوب نے فرمایا ایک ہری ٹہنی منگوائی, ہری ٹہنی لے آمدی جائے. ہری ٹہنی منگوا کے میرے پاک نبی نے انہوں دو ٹکڑے کر کے چیر دیتا. ایک ٹہنی ایک قبر تے آقا لگا دیندے نے, دوجی ٹہنی دوجی قبر تے لگا دیتی ہے. اللہ تے پاک نبی نے کی فرمایا ہے او لوگو انہاں دو قبر والیاں نو عذاب ہو رہا ہے. عذاب ہو کا دے تو رہا ہے, ایک نو اس واسطے عذاب ہو رہا ہے کہ او اپنے پیشاب دے چھٹیاں دا خیال نہیں سی کردا. ویک نبی پاک نے طہارت نو کنا پسند کیتا ہے. فرمایا اے اپنے پیشاب دے چھٹیاں دا خیال نہیں سی کردا, پیشاب دے چھٹیاں دی وجہ نال اللہ انو قبر اندر عذاب کر رہا ہے. تے دوجا نبی پاک فرماندے نے اے بندہ چگلیاں کرن والا سی. کی کرن والا سی؟ چگلیاں کرن والا سی. اندے چگلیاں دی وجہ تو اج قبر دے اندر انو عذاب ہو رہا ہے. تے صحابیاں دے سونیاں انہاں چھڑیاں لگان ٹہنیاں لگان دا کی فائدہ ہوئے گا. تے آقا فرماندے نے شاید جنی دیر ہریاں رہن اللہ انہاں دے عذاب نو ٹال دے وے. عذاب دا سبب گندگی بنیا, عذاب دا سبب کی بنیا کہ اپنے پیشاب دے چھٹیاں دا خیال نہیں سی کر دے. او پتہ ہے لگیا او جیڑا بندہ صاف رہندا ہے, اپنا وجود پاک رکھدا ہے, اپنا لباس پاک رکھدا ہے, او اللہ دا محبوب ہے, اللہ نو پسند ہے, رب دے نال محبت کردا ہے. او اونوں قبر اندر پیشاب دے چھٹیاں تو عذاب ہوندا ہونا سی. سوچئے سانو دیکھنا چاہیے کہ ساڈے اندر ایک کمی تے نہیں, کدھر ساڈے اندر اے گناہ تے نہیں آ رہا. اگر چگلیاں دی وجہ تو قبر اندر عذاب ہے, اپنے آپ اندر دیکھیے کدھر میں چگلی تے نہیں کر رہا. رب دی طرفوں آزمائشاں کیوں نہ حال, رب دی طرفوں اے وباوا کیوں نہ حال. کدی اسی بھی اپنی زندگی نو سوچئے وبا بھی ہے, چگل خور اج چگیاں پھر بھی کرتا جا رہے. رب دی آزمائش بھی ہے, رب واللہ امتحان بھی ہے, لیکن چگل خور چگلی تو بعد
اج بھی نہیں آ رہا، نہ مرد آ رہے نہ عورت آ رہی ہے۔ جدو تو اپنی حرکات تو باز نہیں آئے گا تے رب دی طرفوں آئی آزمائش کس طرح ٹل جائے۔ اگر چاہنا ہے آزمائش رب دور کر لے، امتحان رب دور کر لے، اے بیماریاں اے عذاب اللہ دور کر لے، اور رب وال متوجہ ہو جا، رب نال اپنا رجوع کر لے، رب دے احکامات تے عمل کرنا تو کر لے، اللہ تیریاں اپنی رحمت نال حفاظت فرما لے گا۔ میرے اللہ اے کرونا وائرس تو اللہ ساری دنیا نو اپنی رحمت نال محفوظ فرما لے۔ اللہ جتھے جتھے تیرے مسلمان مواحد بندے اے بیماری اندر اس ازمائش اندر مبتلا ہو چکے ہیں، میرے اللہ رحمت نالے بیماریاں دور کر دے۔ جنہیں اس بیماری اندر مسلمان تے مومن فوت ہو گئے ہیں، اللہ انہاں نو اپنی رحمت نال شہادت دا رتبہ نصیب فرما دے۔ اللہ فرمان دے نے ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ اللہ رب العالمین توبہ کرن والے تے پاک صاف رہن والے نال محبت کردا دے، پاک بھی رہ تے توبہ بھی کردا رہ، میرا رب محبت کرے گا۔ حضرات نہیں ہو سمجھے میرے نبی پاکیزگی طہارت دا آقا کیویں خیال رکھ دے۔ میرے آقا ایک دن مسجد دے اندر بیٹھے نے، ایک بدو جیا پنڈ دا بندہ مسجد دے اندر آیا، مسجد دا کچا سین وہ بندہ آگے پیشاب کرن لگ پیا، صحابہ نے ویکھیا انہوں روک دینے، میرے آقا نے فرمایا انہوں نہ روکو، پیشاب کر لین دیو۔ ان دی وجہ کی ہے اللہ دے نبی مسجد دے اندر پیشاب کر رہے ہیں، آقا نے فرمایا انہوں پیشاب کر لین دیو، ایک تے سبابے بھی بن سکتا ہے، انہوں پیشاب تو روکو گے اے پیشاب روک کے اٹھے گا، اے پیشاب ڈکے گا، انہوں کوئی بیماری لاگو ہو جائے گی، تے دوجا اے بھی سبب ہو سکتا ہے، انہوں پیشاب کر دے نو روکو گے، اسی طرح اٹھے گا تے دا کپڑا پلیت ہو جائے گا، ان دے پیشاب دے قطرے ان دے جسم تے بہ سکدے نے۔ آقا نے کی فرمایا رک جاؤ، انہوں پیشاب کر لین دیو، پیشاب کر لے آئے۔ میرے محبوب نے پیشاب کرن والے نو اپنے کول بلا کے اللہ دے نبی انہوں سمجھان لگ پینے کہ مسجد اللہ دا کارے، ایتھے اللہ دا ذکر کری دا، اے مسجد اللہ دا کارے، ایتھے قرآن پڑھی دا، اے مسجد اللہ دا کار، نماز پڑھن دی جگہ، ایتھے گندگی نہیں پھیلانی، ایتھے پیشاب نہیں کرنا، آقا سمجھا بھی دیتا ہے۔ تجھے ساتھیاں نو اللہ دے نبی نے فرمایا جتھے نے پیشاب کیتا ہے اوتھے پانی بہا دیتا جائے، پتہ لگیا جتھے جگہ پلیت ہو جاندی ہے اوتھے پانی بہایا جائے، وہ جگہ پاک تے صاف ہو جاندی ہے۔ میرے محبوب نے فرمایا اس جگہ تے پانی بہا دیو تاکہ جگہ پاک تے صاف ہو جائے۔ حضرات رب دا قرآن اے کوئی تے گواہیاں دہائیاں دیندا ہے، ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ جن نے توبہ نو پسند کیتا، پاک صاحب اپنے آپ نو رکھنا پسند کر لیا، اے توبہ بھی کری جاندہ ہے، اپنے آپ نو پاک صاحب بھی رکھ دے تے اللہ ان دے نال محبت کر دایا۔ دو ہی کم کر لے، آج ضرورت ہے اینا حالات اندر اینا دوہ کمباتی بڑی اشد ضرورت ہے، توبہ بھی کر، انشاءاللہ اے رب دی طرفوں آئی وبا اللہ دور کر دے گا۔ گڑ گڑا جا، رات ہوئے تے رو رب اگے، دن چڑھے تے رویا کر رب اگے، رات دی تنہائی تعریف کی آ جائے، ہاتھ بن کے توبہ کر اپنے گناہوں دی، میں توبہ کرا
گناہ میں کرنا تو انو پتہ ہے جو گناہ تسی کر دے ہو حکمران انو پتہ ہے جو گناہ حکمران کر دے نے پتہ نہیں کندے گناہاں دی وجہ تو آج رب والو ایک قہر اتر گیا ہے رب والو سزا آ گئی ہے رب والو آزمائش آ گئی رب والو امتحان آ گیا پوری قوم اپنے رب کے گڑ گڑا جائے پوری قوم اپنا رب نال اپنا تعلق جوڑ لے سارے سجدے اندر رب کے رکھ کے روتا تو جا نبی پاک نے پتہ جے کی فرمایا ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جدو بندہ سجدہ کرتا ہے ان دا ایمان یقین ہو جائے کہ میں سجدہ اپنے رب دے قدمہ وچ بے کرنا سبحان اللہ سجدہ اپنے رب دے قدمہ وچ کر رہا او جندہ ایمان بنیا ہوئے جندہ یقین بن جائے کہ میرا سجدہ رب دے قدمہ وچ ہو رہے میں اپنی پیشانی رب دے قدمہ وچ سٹ رہا ایمان نہ دسو باپ نہ مننے ماں نہ مننے بیٹا باپ اگے ڈگ پوے ماں اگے بیٹا ڈگ پے ماں دیے واہ میرے بیٹے اس تو اگے تے کوئی گل نہیں ماں دی اکھاں وچوں او محبت بھرے آنسو نکل رحمت دے آنسو نکل جاندے ماں رون والے ڈگے بیٹے نو اٹھا کے اپنے کلیجے نہ لگان دی ہے نالے پیار کر دی ہے نالے کہہ دی ہے بیٹا آج تو بعد ایسی غلطی نہ کرنا میں تینو معاف کر دیتا ہے بیٹا روندا باپ دے قدمہ وچ ڈگ دے باپ محبت نال شفقت نال اٹھان دے بیٹے نو کلیجے نہ لگایا باپ دی اکھاں وچوں آنسو نکل دے نے بیٹے نو پیار کر دے بیٹا میں معاف کر دیتا آئندہ ایسا نہ کرنا اور باپ رون دے بچے نو معاف کر دین دے ماں رون دے بچے نو معاف کر دین دی ہے بھائی رون دے بھائی دے آنسو ویکھ کے بھائی معاف کر دیندا ہے او کائنات دے لوگو او تے جہانت دا رب ہے او تے پوری کائنات دا خالق ہے پوری کائنات دا مالک ہے پوری کائنات دا داتا ہے پوری کائنات دا بادشاہ ہے ماں دے دل اندر رحم پایا عرش والے خدا نے پایا باپ دے دل اندر اے شفقت تے رحم پایا عرش والے رب نے پایا اور جیڑا رب تیرے دل وچ رحم پاندا ہے تو بچے دا رونا برداشت نہیں کردا او عرش والا رب اپنے روندے بندے دا رونا کیویں برداشت کرے گا آ کدی رو کے اس رب کے گرتے دیکھتے صحیح رب کے سجدہ کر کے دیکھتے صحیح ہاں ٹھیک ہے حکمران تدبیرہ لگا رہنے مسجدہ وچ نہ جایا جائے جمعہ دا اکٹھ نہ کیتا جائے او میرے بھائی جیڑی بیماری رب والو لکھی گئی او تے آگے ہی رہنی ہے کی پتہ ہے موت کد ہوا جائے اس قوم نو اللہ دے گھر آن دیو قوم روئے اللہ دے گھر آگے قوم نو رب دے گھر آن دیو رب دے گھر آگے گڑ گڑائے قوم اپنے رب کے اور تیریاں دوائیاں دی اندر تیریاں دوائیاں اندر شاید وہ اثر نہ ہوئے جیڑا ایک مومن دی دعا اندر میرا رب اثر رکھ دے گا رب نہ جڑن دیو رب دے دیوارے نہ نوان دیو مشکل کریاں نے چاہے مشکل کریاں اللہ کے رون تے رب من جائے اللہ فرمان دینے ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ رب العالمین
तौबा करन वाले बंदियां नू पसंद करदा जे तौबा करन वालियां नाल मेरा रब मुहब्बत करदा जे मेरे भाई पाक साफ रहन वालियां नाल अल्लाह मुहब्बत करदा जे अज तो अज़म करो असी तौबा रब कोल करनी है असा कसरत नाल रब अगे इस्तगफार करना है अपने आप नू पाक साफ रखना है मिसवाक कसरत नाल करी जा अपना कपड़ा भी पाक रख जहरी अपना लिबास भी पाक रख बातनी पाक रख अपने वजूद नू बिल्कुल पाक दे साफ कर ले।